اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ دوستو بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور آپ دے پہ بھی یوٹیوب چینل شاہد ویلوگ 622۔ میرے بھائیو دوستو، آج اساں آپ دوستیں کو ایک ایسی مزاحیہ کہانی سنے سوں اندے کنے پہلے آپ دوستیں کو یہ دساؤں جو سارا جڑا ٹاپک چلدا پہ نماز کے احکام کتاب دے وچوں، وہ کیا ہے؟ وہ یہ ہے کہ اندے وچوں ایک گال کروں، جمعہ دیاں رکعتاں کتنے؟ جمعہ دیاں رکعتاں جڑیاں ہیں 14 ہیں۔ دوستو بھائیو، سب تو پہلے 4 سنتاں ولا 2 فرض، ولا 4 سنتاں ولا 2 سنتاں ولا 2 نفل۔ انشاءاللہ مکمل تفصیل دے نال تواکو نماز اگر نہیں اندی پکویسوں بھی صحیح ساڈے نال راسو انشاءاللہ۔ دوستو بھائیو، کہانی کیڑی؟ کہانی یہ ہے کہ ایک شخص ہا، اندی 80 سال عمر ہے، بس اوندا ناں جڑا ہا اوندا ناں نواز ہا، تے بیا ایک اوندا رشتہ دار ہا، او کو ڈھیر سارا چڑھیندا ہا، اوندا مذاق اڑیندا ہا۔ دوستو بھائیو، نواز جڑا ناں دا بندہ ہا، این آکھے یار اے میں کو کئی باری یہ کھیل مذاق ہے میری بےزتی کر چھوڑیس، تے میں بدلہ ایندے کنے گھندا ہاں۔ دوستو بھائیو، این کیا کم کیتے؟ نواز این 1.5 کلو میٹھے دا گیدس ہوندے گھر گئے پیا، جڑا بندہ ایک چڑھیندا ہا گھر گئے پیا، او کو ون آکھیس سلام علیکم۔ وعلیکم سلام یار، تو میرا رشتہ دار ہیں، میرا ہمسایہ ہیں، تے میں یہ مٹھائی گھن آیا تے کو ایک کھوینا، تے خوشخبری یہ ہے کہ میری بکری ویائی ہے تے 2 لے لے دیتے سی نکرے، تے او تے خوش تھی کہ جو میں دیکھ ایندی بےزتی کرنا، یہ میرے کو مبارکی دے من آگے۔ دوستو بھائیو، وہ بس مٹھائی کھا دس، مٹھائی کھاون دے بعد اے والا گھر چلیا آئے، تے گھر آون دے بعد والا کچھ دیواری بعد والا گے پیا در کھڑکائے سی، او کو آکھے سی یار ایویں کر، میرے مہمان آئے بیٹھے میرے گھر، برتن ہیں چھوٹے، تو اب ایویں کر اپنی دیگ چاہ دے، میں پوچھا دے سا والا۔ دوستو بھائیو، دیگ چاہ دیتے تھی، دیگ چاہتے آئے مہمان آئے کنا بیٹھے ہم ایویں کوڑ سٹیس، تے دیگ آتے گھر آن رکھے سی، تے کچھ دی بعد وہ مہمان آئے، آکھے دی یار تو دیگ میری چاہ یا ہمیں، لہذا وہ دیگ واپسی کر، دیگ چاہ دیتی۔ دوستو بھائیو، ولا اے بھج پہ نواز خان ولا او کو ون آکھے دی یار مہمان میرے بے آگن ولا وہ دیگ تو ہی میں کر دے، میں تیرے او ولا پچا دے سا، دیگ چاہ دیتی ہے۔ این کیا کام کیتے؟ دیگ چاہندا گی کباڑے دے وچ ویچی آئے، کباڑے دے وچ ویچن دے بعد آئے گھروں ایک پتیلا چاہتس، پتیلا چاہتے ہوں اپنے رشتہ دار کو وان دیتے، جڑا رشتہ دار نواز خان کو چڑھیندا ہا۔ دوستو بھائیو، او کو کیا ونجا کہ او کو آدھا پہ ایک اے پتیلا ہے تیری دیگ پتیلا دیتس۔ وہ حیران تھی کہ جو میرے کنے اتنا عرصہ دیگ رہ گئی ہے، میرے کو نہ گلاس نہ دیگڑی نہ کوئی جگ کشا کن سے دیتا، ای کو دیگ اے پتیلا دے دیتے سی۔ تے او ہمسایہ آدھا پہ یار کیا پیا یہ گال کیا کرنا پئی، کیویں دیگ پتیلا دیکھ سکتی ہے؟ آکھے تے دیکھ بکری لے لے
دے سکتی ہے، دیگ پتیلا نہیں دے سکتی. والا منتا کی تھی آخی تھی یار ایک ہے نا کہ دیگ تیری پتیلا دیتے سے چاہ تے یہ پتیلا تیلا ہے، وہ بس چپ کر دے چاہ کی تے پتیلا تے کچھ عرصے بعد ولا پوج پہ اے تے او کو اوندا دروازہ کھڑکا سی گھر دا، وہ نکل آئے نواز خان. او کو آدھا پہ یار تو ہی میں کر آج دیگ میرے چاہ دے میرے کام آندی ہے. نواز خان پیا دے یار آج میں تیرے آمنا بھی ہاں تے افسوسناک ایک واقعہ سناونا ہا جی آکے خیر ہوئے. این آکے یار وہ جڑی دیگ ہے تاں وہ پتیلا دیتے سی کچھ دیواری دے بعد وہ بیمار تھی گئی ہے. بیمار تھی وہاں دے بعد والا بس اللہ کو پیاری تھی گئی ہے، وہ مر گئی ہے. وہ تے اتھیں کہ رو کاوڑ نال بھریا کھڑا ہوئے تے آکے تے نواز خان تو ایویں کر سٹی تو کوڑ کھڑیں لہذا تو جان بچاون کی تے میری دیگ جڑی ہے واپسی کر دے. تو پتیلے دا بھی کوڑ ماری تے اے بھی تو کوڑ سٹی کھڑیں جو دیگ مر گئی ہے. دیگ کریں مردی ہے تے دوستو بھائیو اون آکے ہن تو رشتہ دار ہیں ہمسایہ ہیں تو این کر این دیکھ جو دیگ دا پتیلا ہا او پتیلا تیں چاہ گھی دے اولاد کو تیں گھن گھی دے تے اون دے جڑی ماں ہے ماں جو مر گئی ہے تو او نہیں منے دا اولاد کو گھن گھی دئی آتے کہنا یار میں نہیں منے دا یہ سب کوڑے جھوٹے. ولا آدھا پہ نواز خان اچھا ایویں کر تے کو نویں دیگ گھن دینا تے تو دیگ چاہتے بنی لہذا اے جڑا کوئی میں تیرے نال کیتے اے میں اپنا بدلہ گھنان کیتے کیتے. تے دوستو بھائیو اے ساری کہانی اے ساری گال اگر آپ کو چنگی لگی ہوئے سبسکرائب کرے سو آپ کی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ میں غریب دی جڑی بھی ویڈیو ہے آپ دوستیں تک پہنچ ونجے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.